حضرات محترم، کافی دیر تو سرکار دی محفل جاری ہے، ساری ہے، میں دعا کرنا اللہ تبارک و تعالی سرکار دی آمد آمد صدقہ اللہ پاک سب دی حاضری اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے، اور بھائی طارق ندیم صاحب انہوں نے حکم فرمایا اور میزبان محفل بھائی جان اور تشریف فرما نے پہلی حاضری اس جگہ سے، باقی ماچھی وال سے کافی حاضری آدھی ہیں، پر حال بھائی انہوں نے یاد فرمایا اللہ پاک جزائے خیر عطا فرمائے، انشاءاللہ اپنے ہی ٹائم دے دہرے وچ رہ کے میں اپنی حاضری پیش کراں گا، قبلہ چشتی صاحب آئے نے انشاءاللہ آپ خطاب فرمان گے، تسی سارے حضرات محبت نال حضور دی بارگاہ وچ اس عقیدے نال درود پاک پڑھو کہ حضور ساڈا درود سن بھی رہے نے، حضور سانو ویکھ بھی رہے نے، جس بندے دا یہ عقیدہ ہے بابا زبرن پڑھے مصطفیٰ دی ذات تے درود پڑھیے صلی اللہ علیہ یا خوش ہو کے پڑھیے، محفل وچ بہار آ جائے گی، صلی اللہ علیہ کیا یا رسول اللہ وسلم علیہ کیا سرکار دی آمد دے حوالے نال محفل سجی ہے، میں بغیر کسی ربائی تو نہ تو ہی اپنی نوکری دا آغاز کرنا اور مصطفیٰ دی آمد دے حوالے نال میں شیر پیش کرنا، توجہ کرنا، حضور دے آمد نال جنوں عزت ملی ہے ایک واری کہہ چھڈے نبی آئے تو کیرا ہو گیا نے، نبی آئے تو کیرا ہو گیا نے، نبی مصطفیٰ آئے او دستار عزت دی دستار بن گئی، شاعر بڑا کمال شعر لکھیا ہے، اے اج دستار لیرا ہو گیا نے، منظر بھائی کمال شعر شاعر لکھ رہا کی آخر ہے، لبانے تصویرہ ہو
عقیدے دے ذوق دے والے شعر ہے طارق بھائی توجہ کرنا جڑا مرشد والا ہے حضرت مرشد والا شعر تے توجہ کرے شاعر کی آپ ہے شیر سن کے be your